الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ری رات دا جاگنا بڑا اوکھا جاگ دیو ماشاءاللہ ری رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی ایک جاگ دا چور جو سانے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار راتی تے شمع کوڑ رہ کے جڑے رہن زندہ شمع کوڑ رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے تو جو دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں تھوڑا کو میرے نال پڑھو نا تے پھر انشاءاللہ میں تھوڑی جان چھڑ دینا جے تسی کہندے ہو تو پھر تقریر بھی کریں گے اے کون آیا پڑھو سارے پڑھو اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں تانوں اللہ دی سو جے سارے پڑھو اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں تے جناراواں تو لنگ گئی جناراواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او جناراواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے
جدوں پھڑیاں حلیماں نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں۔ مختصر حمد و صلاۃ تو بعد میرے واسطے بڑا اعزاز ہے کہ اساتذہ اکرام علماء اکرام تشریف فرمانے، مولانا ابرار ظہیر صاحب، مولانا سلیمان یزدانی صاحب، حضرت کلیروی صاحب و دیگر۔ میں ایک نام لواں تے ایک بہت بڑی طویل فہرست جڑی ہے نا وہ بن جائے گی، لیکن میں حصہ پان دی نیت نال تساں احباب دے سامنے چند ایک پیغمبر دے فرمودات تساں احباب دے سامنے ذکر کر کے اپنی بات نو ختم کرنا ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا، ایک حدیث، کوئی 2 نہیں، کوئی 5 نہیں، کوئی 10 نہیں، فقط ایک حدیث آپ فرماندے نے حدیث سندا ہے، سنن تو بعد 3 کم کردا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے، دوسرے نمبر تے اس دے اوتے عمل کر لیندا ہے، تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے۔ اللہ دے پیغمبر نے دے واسطے بڑی بڑی دعا کیتی گئی۔ گجراں والے دے ساتھیو، آج 12 ربیع الاول دا دن ہے اور اس کانفرنس اندر تسی شامل جے۔ تسی کہو کہ مولوی صاحب بڑی عجیب گل ہے، تہاڈا دماغ تے خراب نہیں بھی جناب دا وقت تے 1400 سال پہلے گزر گیا ہے تے جناب دی 1400 سال پہلے منگی ہوئی دعا سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی؟ ہاں ملے گی۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنان لگا، آپ فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے کہ پہنچائے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا با، فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے۔ دعا کرو اللہ سانو عمل قرآن بھی بنائے، اللہ عمل حدیث بھی بنائے۔ آج میں چاند کو عمل بیان کرنے لے کیونکہ وقت جڑا نا انہوں بھی سامنے رکھنا ہے۔ ویکھو نا نمازاں پڑھنیاں تے اے بھی اللہ جنت تے جان دا سبب ہے۔ بندہ توحید اللہ دی وحدانیت تے عمل رکھے تے جنت تے پہنچ جاندا ہے۔ اے عمل ایسے نے تے آخری ایک عمل بیان کرنا جدے کرن دے نال بندے دا ڈکا لگ جاندا ہے تے جہنم واجب ہو جاندی ہے تے جنت او دے بلوں چھٹی ہو جاندی۔ دعا کرو اللہ ایسے عملہ تو بچا لوے، آمین کہہ دیو۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ۔ فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ میرے سنیو اللہ دا قرآن تے میرے پیغمبر دی زبان ہے۔ اللہ فرماندے نے جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے۔ میرے پیغمبر نے نمازاں دیتیاں نے پکڑ لیجئے۔ میرے پیغمبر نے فجر دیتی ہے پکڑ لیجئے۔ زور عصر مغرب عشاء تہجد و اشراق دیاں نمازاں دیتیاں نے۔ اوے مسلمانوں نماز کیوں نہیں جے پڑھ دے؟ یقین جانو جیڑا بندہ دنیا تے نمازی ہوئے گا قبر دے عذاب تو اوہی بچے گا۔ نہیں سمجھ آندی میں اپنے علماء دی موجودگی دے اندر اپنے بزرگاں تے قائدین دی موجودگی دے اندر بات پیا کرنا با۔ حدیث میں ابن ماجہ دی پڑھ لگا، روایتاں دی ابن ماجہ دے اندر باب ذکر الموت دے اندر میرے پیغمبر فرماندے نے فرمایا اذا ادخل المیت القبر مسلت لہ الشمس عند غروبها فیجلس یمسح عینیہ ویقول دعونی یصلی دعونی یصلی دعونی یصلی۔ میرے نبی نے ایک بندے دا مرنا بیان کیتا ہے۔ اب ایکو 5 نمازاں پڑھنے والا بندہ قبر دی زندگی اندر جا رہا ہے۔ میرے نبی دا فرمانے فرمایا اذا ادخل
المیت القبر جدو نیک میت قبر دے اندر منتقل کیتی جاندی ہے جدو نماز پڑھنے والا بندہ جدو فجر زور اثر پڑھنے والا بندہ قبر دی زندگی اندر جناب منتقل کیتا جاندہ ہے میرے نبی فرماندے نے مسلط لہ الشمس مسلط لہ الشمس اندہ غروب خواہ اس مرن والے نو اس بندے نو قبر اندر پہنچن والے نو چاہے مریا زور تو بعد ہوئے گا او دفن چاہے جناب عشاء تو بعد اس بندے نو کیتا ہوئے گا میرے نبی فرماندے نے اس مرن والے نو اللہ قبر وچ منظر ہی انجدہ بنا دیندے نے کہ انہوں سورج غروب خندہ نظر آندہ ہے میرے نبی فرماندے نے فَإِذَا مُسِّلَتْ لَهُ الشَّمْسُ عِنْدَ غُرُوبِهَا فَيَجْلِسُ يَمْسَحُ عَيْنَيْهِ فرشتے آندے نے تے بندہ اپنی آنکھاں ملدہ ملدہ قبر اندر اٹھ کے بیٹھ جائے گا میرے نبی فرماندے نے فرشتے پوچھ دینے دس من ربو کا اوے آن والے آ تیرا رب کون ہے او گجران والے دے ساتھیوں گل سنو نا ایک اندہ میں نو پتہ ہے میرا رب کون ہے میرا نبی کون ہے میرا دین کڑا ہے لیکن گل سنو انہا سوالات دا جواب میں تو انہوں بعد ویچ دواں گا ایک میری بھی سن لو خان سنا تو کی کہنا چاہنا بے کہندہ وَيَقُولُ دَعُونِي يُسَلِّي اللہ جانتا ہے میرے کو لکھاں کروڑاں دیاں دولتاں کو منتے میں اپنے نبی دی حدیث دیا جملے آتے قربان کر دواں ایک اندہ گل سنو میں نو پتہ ہے میرا رب کون ہے میرا دین کیڑا ہے وَيَقُولُ دَعُونِي يُسَلِّي انہا ساریاں گلاں دا جواب میں تو انہوں بعد وچ دواں گا او بیکھو سورج غروب ہمدہ پہ آئے تے میری نماز ضائع ہوندی پئیے ہلے بولو قبر وچ بندے دا حساب و کتاب شروع ہویا اور اچھی بولو سونے ہو حساب لے شروع ہویا تے بندے نو قبر وچ کیڑی نماز دا خیال آ رہا ہے بولو ذرا کیڑی نماز دا اوہ اثر پڑی ہوئے گی تے خیال آئے گا نا ایتھے اللہ پاک میں نو بھی چواں صوبیاں چ لے کے جا رہے کوئی ریاکاری نہیں میرے بزرگاں دیاں قائدین دیاں دعاواں نے فون کر دینے جی مولوی صاحب سواد دی تقریر سنایا جی سواد دی او سواد دی کہ اللہ جاندہ ہن منڈے جلسہ کران والے بے نمازی ہوندے نے جڑے جلسہ کراندے نے منڈے او بھی بے نمازی تے میں پوچھنا چاہنا میرے نبی نے فرمایا دو ٹھنڈیاں نمازاں پڑھنے والے تے اللہ نے جنت نو فرض کر دیتا ہے علماء تھوڑا خاموشی اختیار تسی دسو گا ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے دعائے دا مطلب ہے نہیں بھی دو پڑھ لیاں تے تینہ دی چھٹی نا تے فرشتے کہندے نے اللہ دیا بندیا اوے توں آج قبر اندر آیا ہے تے تینوں آج تھے بھی خیال نماز دے امدہ پہ آئے ذرا سجے کھبے ویختے سے تو دنیا اندر نہیں تو تے مار گئے ہیں تے تو قبر اندر پہنچے ہیں دس من ربوں کا تے انشاءاللہ آپاں سارے قبر دے اندر کہاں گے ربی اللہ کہو کھا سبحان اللہ انشاءاللہ ربی اللہ کہاں گے کہو انشاءاللہ یاد رکھو ربی اللہ قبر دے اندر او کہے گا جنہیں رب نال وفا کیتی ہوئے گی ربی اللہ قبر اندر انہوں کونی ہونا جنہیں جناب قبران تے سجدے کیتے ہوئے ربی اللہ انہوں کونی ہونا قبر دے اندر جنہیں بابیاں نو پوجیاں ہویا جنہیں گٹیاں تے جناب پیران دے گٹیاں تے گوڑیاں تے سجدے کیتے ہوئے ربی اللہ قبر دے اندر او کہے گا جنہیں سجدہ رب نو کیتا ہوئے گا حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے کہو سبحان اللہ ہن تھوڑا سبحان اللہ جب میں آ گیا توڑے شہر گجرانے دے کہو نا سبحان اللہ حی القیوم مولا سب کا حاجت روا ہے حی القیوم مولا سب کا حاجت روا ہے میں منگتا ہوں تیرے در کا میں منگتا ہوں تیرے در کا تو میرا بادشاہ ہے حی القیوم مولا دامن میرا ہے خالی
میں ہوں تیرا سوالی، دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی، بیٹھا ہوں تیرے در پر بھر دے تو جھولی خالی، بھر دے تو جھولی خالی، جاؤں کہاں میں مولا، جاؤں کہاں میں مولا، ایک تیرا ہی آسرا ہے، حی القیوم مولا سب کا حاجت روا ہے۔ اور سن میں گل نو کمپلیٹ کراں، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ جنت دے اندر جان والا پہلا عمل تے پہلی نیکی نمازاں دی پابندی ہے، دوسرا عمل قرآن دی تلاوت۔ میرے سونےو جڑا بندہ رب دے قرآن دی تلاوت کردا ہے، میں جناب مدینہ منورہ در موجود سا، میرے نال قاری خلیل الرحمن جوید صاحب کراچی والے عمرے دی نیت نال گئے تے سونے نبی دی مسجد دے اندر بیٹھے، قاری صاحب فرماندے نے مولانا جڑا بندہ چاہتا ہے اللہ میری زندگی دی ترتیب سیدھی کر دے اور رب دے قرآن دی ترتیب نال تلاوت کرے، یعنی پہلا سپارہ ختم کرے پھر دوسرا سپارہ۔ سوڑے قرآن بندے دا قبر دا بھی ساتھی ہے، قرآن بندے دا دنیا دا بھی ساتھی ہے، قرآن بندے دا حشر دا بھی ساتھی ہے تے قرآن بندے دا جنت دا بھی ساتھی ہے۔ ایک رب دے قرآن دی سورت جدے بارے میرے نبی نے فرمایا ان سورت من القرآن ثلاثون آیتن شفاعت لرجل حتی غفر لہو وغی سورت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ نبی فرماندے نے ترجمہ سنو حدیث دا، اللہ دے قرآن دی ایک سورت جدیاں رب نے 30 آیتاں بڑھائیاں نے۔ میرے بزرگاں کو ساتذہ کو پوچھو اس حدیث دا ترجمہ کی بڑھتا ہے؟ میرے نبی فرماندے نے ان سورت من القرآن ثلاثون آیہ، رب دے قرآن دی ایک سورت ہے جدیاں رب نے 30 آیتاں بڑھائیاں نے۔ اللہ دے پیغمبر نے فرمایا شفاعت لرجل، قیامت دا دن ہوئے گا جدو ماں کم نہیں آئے گی، جدو باپ کم نہیں آئے گا، جدو تیاں پتر قیامت نو کم نہیں آن گے۔ میرے نبی فرماتے نے شفاعت لرجل، اے صورت بندے دا مقدمہ لڑن واسطے معاشر دے میدان دے اندر آ جائے گی، معاشر دے میدان دے اندر صورت آئے گی۔ میرے نبی فرماتے نے حتی غفر لہو، گجراں والے دے ساتھیو توجہ کرو ذرا، میرے نبی فرماتے نے اللہ اس صورت دی من کے تے بندے نو معاف کر دے گا۔ فرمایا کیڑی صورت ہے؟ ذرا سارے مل کے پڑھئے، تبارک الذی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ایتھے میں نو قاری صاحب یاد آئے، قاری عبدالحفیظ صاحب، اللہ دعا کرو اللہ قاری صاحب دی قبر جنت دا باغ بنا دے۔ پیار نالو کہندے ہوندے سن نبی پاک دی نال پڑھ دیاں، چند میرے حضور مننا پؤ گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، چند میرے حضور کہو سبحان اللہ، ایک باری پیار نال کہو، ایک باری پھر کہو سبحان اللہ تاکہ حاضر ناظر پو نا۔ ایک چند میرے حضور مننا پؤ گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، میریاں اکھیاں دا نور، میریاں اکھیاں دا نور، میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شان دا۔ نعت نبی دی پڑھ دا جے کر میں مر جاواں، نعت نبی دی پڑھ دا
دا جے کر میں مر جاواں سونے اللہ دا سو واری میں ہاں شکر مناواں بڑے کاری دی گل ہوئے رب دا فضل سبحان اللہ بڑے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہو دی شان دا یقین جاڑو یہ تے گل بڑی لمبی طویل ہو جائے گی اور سونے ہو آؤ میں آخری ایک دو عمل جڑے جنت دے اندر جان تو بندے نو روک لیندے نے او عمل اللہ پاک نہ عملہ تو بچ کے رہن دی توفیق عمل بد نے اللہ توفیق نصیب فرمائے پہلا عمل میرے نبی فرماندے نے جڑا بندہ کسے تے جھوٹی تہمت لا دیندا ہے جھوٹی تہمت او مسلمانوں تے اہل حدیثو گل سنو نا اج جھوٹیاں تہمتاں لا کے تے علماء نو ذلیل کیتا جاندا ہے جھوٹیاں تہمتاں لا کے ایک دوسرے نو ذلیل پہ کردے نے میرے نبی فرماندے نے جڑا بندہ جھوٹیاں تہمتاں لاندا ہے اپنا ٹکانا جہنم سمجھ لوے میں کسے ہور دی تے گل نہیں کرنا چاہندا میں اپنے نبی دے گھر دا واقعہ تینوں سناواں تے گل مکاواں میرے پیغمبر دی زوجہ ماں عائشہ کو رضی اللہ تعالی عنہا تے نہ منافقاں نے تہمت لا دتی ہے میرے نبی دنے بھی روندے نے تے رات نو بھی روندے نے میرے پیغمبر ایک دن ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے سونے محبوبہ اگر تسی حکم فرماؤ تے میں اپنے ابو بکر دے گھر دے اندر چلی جاواں میرے نبی فرماندے نے عائشہ تینوں اجازت ہے اما فرماندیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا اگے میں اجازت منگنی تے نبی پاک نے فرمانا عائشہ کی کرنا ہی جا کے میرے پیغمبر علیہ السلام روندے نے تے نمازاں پڑھاندے نے واپس آ جاندے نے پھر روندے نے تے فجر زور اثر پڑھا کے تے واپس آ جاندے نے او میرے سونے ہو گجراں والے دے ساتھی ہو او صحابہ اکرام دا کلیجہ پھٹ نہیں گیا ہوئے گا جدو عائشہ دی عزت نہ بے ایمانہ نے تہمت لائی ہوئے گی میرے پیغمبر ایک دن مسجد نبوی دے اندر دعا کرو اللہ سانو سارے انو مسجد نبوی تے مدینہ بیکھنا نصیب فرمائے مینو لئی نہ پھرو اینا شہران دے وچ دل لگ دائے نبی جی دے پیران دے وچ او دل کر دائے میں روضے دے پاس ہوواں اس جنت تو کدی بھی نہ اداس ہوواں لکھے اچاواں زبیراں بلالان دے وچ دل لگ دائے نبی جی دے یاران دے وچ لو میں آخری گلاں کراں میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر لوگاں نو جمع کیتا ہے تے اللہ دے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے او میرے ساتھیو مینو مشورہ دیو مینو کوئی پتہ نہیں لگ رہا دسو مینو کی کرنا چاہیدا ہے انہاں منافقاں نے میرے گھر تک نو معاف نہیں کیتا کوئی گل کردا ہے تے کوئی گل کردا ہے ادھروں ایک اٹھیا کہ عرض کردا سونے محبوبہ تسی اما عائشہ نو طلاق دے دو اللہ تو انہوں بیویاں ہور بڑیاں تا کر دوے گا میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے آج عمر دے خلاف پھونکن والے زبان کھول دینے اور جب تک ساڑھے جسم اندر جانے منہ اندر زبانے اسی عمر فاروق دے گستاخاں دا مقابلہ کر دے رہاں گے صحابہ دے گستاخانوں پجانتے رہاں گے انشاءاللہ جب تک پاکستان دے پوری دنیا دے در و دیوار اندر میل حدیث زندہ نے اسی انشاءاللہ اے ہو جے کاڑیاں دا مقابلہ کرتے رہاں گے کہو انشاءاللہ پیغمبر دے صحابہ تے کو پونکے تے آپا چپ کر کے بیرگے اے نہیں ہو سکتا کیونکہ میرے نبی دا ایک یار جنتی ہے یارے غار جنتی ہے کوئی نبی دے صحابہ دی عظمت تے اٹھ کے نعرہ مارے نہ پتہ لگے تو اڈی بھی محبت ہے تو اڈے وچوں کو مارے اٹھ گئے زندہ آباد
میرے سونیو گل سنو میرے پیغمبر دی نظر چلدی چلدی پیارے عمر تے رک گئی ہے. آپ فرماندے نے عمر سونیا تو ہی بول دے, تو بولنا تے اللہ قرآن دیاں تا نازل کر دیندا ہے. حضرت عمر رضا کر دینے سونیا محبوبہ میں زیادہ گل تے نہیں کرنا چاہتا, بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے. عائشہ صدیقہ ماں نال تساں نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے؟ فرمایا عمر تینوں تے پتہ ہے میں رب دی مرضی تو بغیر بولدا ہی کوئی نہیں. میرے نبی دا عمر اٹھیا تے عرض کردا سونیا محبوبہ انج کر کے تلوار میان وچ عمر نے باہر کڈ لئیے. حضرت عمر عرض کردے نے سونیا محبوبہ بس کر دیو اج تو بعد جیڑا بھی ظالم ماں عائشہ دے کردار تے پھونکے گا میں مار کے تلوار دی گردن لا کے رکھ دواں گا. ھذا بہتان عظیم, ھذا بہتان عظیم. سونے نبی جی تے بڑا وڈا معاشہ دی عظمت تے بہتان ہے. میرے پیغمبر نو حضرت عمر کر دینے سونے محبوبہ جیڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا, نبی دے بستر تے گندی بی بی کے جان دے گا. میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے, تو تے میرا داغامی دور کر دیتا ہے. میرے پیغمبر چل دیاں پیارے ابو بکر اپنے سسرال پہنچے نے. ماشاء فرماندیاں نے دنے بھی روندیاں وقت گزر جاندا ہے تے رات بھی روندیاں وقت گزر جاندا ہے. میرا جڑی عائشہ ایک لمحہ بھی اپنے سونے نبی تو بغیر نہیں سی گزار سکتی. اج انہیں دنوں گئے نے اپنے نبی دا چہرہ ہی نہیں ویکھیا. میرے پیغمبر گئے نے تے عائشہ صدیقہ نو نبی پاک فرماندے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کول معافی مانگ لینا. اماں فرماندیاں نے میں رون لگ پئی. میں کہیا سونے اما بوبا جے تسی وی انج دی گل کیتی ہے. فرمایا شاہ میں مجبور ہاں میں دسو کی کراں میرے پیغمبر دے چہرہ مبارک تے پسینہ آ گیا ہے. اماں فرماندیاں نے میں سوچی عائشہ تیرے رون دا مل پہ گیا ہی. پسینہ آنا نبی پاک تے وحی دی علامت ہویا کردا. میرے نبی چند لمحیاں تو بعد اپنے چہرے دا نالے پسینہ پہ صاف کر دینے تے نال فرماندے نے عائشہ تینوں مبارکاں ہون, عائشہ تینوں مبارکاں ہون. تیری عزت تے حرمت دے اندر اللہ نے سورت نور دے اندر 18 تا میرے سینے تے تیری شان اندر نازل کر دیتیاں نے. اما فرماندیاں نے میں رون لگ پئی. میں تے کدی سوچیا بھی نہیں سی عائشہ دے متعلق اللہ قرآن دیا تا نازل کرے گا. میں تے سوچیا سی بچ خواب اندر اللہ پیغمبر نو میری سچائی بیان کر دے گا. میرے نبی اما عائشہ فرماند میری ماں کہندی ہے اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر. میں کہا نا میری اما میں شکریہ اس رب دا ادا کراں گی جس رب نے میری عزت نو بچایا تے میری شان نو بدایا. جدا کوئی نہیں ہوندا او دا رب تے ہوندا ہے. دوسرا عمل بچو حرام کھان تو بچو. حضرت جابر رضی اللہ تعالیٰ نے اس حدیث دے راوی نے میرے نبی نے فرمایا سود لین والا بندہ, سود لکھن والا بندہ, دین والا, گواہ بن والا, تینے چارے لانتی نے. ہن ایڈ دا پیغام ہن تسی تھوڑا کو ہلو جلو نا بھی سود لین والا بھی ملون ہے. بولو سود لین والا. ایتھے ساڈی پھوک نکل دی بول دے نہیں جے سود لین والا بھی تے اللہ جاندا بڑے بڑے وہابی سود لیندے جے. بڑے بڑے سنی صاحب سود کھاندے نے. میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں ایسے سنیاں وہابیاں دیوبندیاں نو جاننا جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے. ظالمہ لیندہ پیغمبر دا نام ہے امدہ سود آڑی گڈی تے میں ڈوب کے مر جا. میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر 2 گناہ عام ہو جاندے نے. تسی کہو گے مولوی کریلے شریف کھا کے آئے ہیں. بنیامین صاحب کہندے میں کریلے اے ہن کریلے والی سن لو. اے حدیث تانوں سننی پینی ہے نبی پاک دی. دعا کرو اللہ پاک اس لعنت تو سانو محفوظ فرما.
میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر دو گناہ عام ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. کیڑے کیڑے؟ میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. جس قوم دے اندر زانی بندے عام ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. تے جڑا اللہ رسول دی گل من کے جائے گا اللہ پاک انہوں جنت دیاں بہاراں بھی نصیب فرمائے گا. ان موت چنگی آئے گی. سونےو زندگی دا کی پتہ ہے. شیخ الحدیث مولانا عباس انجم صاحب دعائے اللہ انہاں بزرگاں دی قبر جنت دے باغاں وچوں باغ بنائے. اللہ جاندا ہے ایتھے ہی ساڈے ایتھے ہی جناب انہاں دے شاگرد بھی موجود ہون گے. انہاں دے جناب عزیز و اقارب تسی سارے ہی انہاں دے جناب انہاں نال پیار کرن والے موجود جے. اللہ جاندا ہے وقت دا کی پتہ ہے. پتہ نہیں سانو ایتھوں اٹھ کے باہر بھی جانا نصیب ہونا میں کہ نہیں ہونا. یقین جانو جنہ دا دنیا تے توتی بولدا سی جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پین دیندے اج انہاں دیاں قبراں تے نشان بھی نظر نہیں آندے. جڑے بندے دنیا دے اندر بڑا آکڑ آکڑ کے چلدے سن اللہ پاک نے انہاں نو کنج مڑیا میڑ زمین دے اندر کر دیتا ہے. اوے میرے سونےو ایتھے کسے رہنا بھی نہیں تے کوئی رہن واسطے آیا بھی نہیں. یقین جانو ایتھے میرا علامہ احسان آیا تے وہ کدھر ٹر گیا. حبیب الرحمان آئے تے کدھر چلے گئے. میرے شیخ القرآن آئے تے کدھر چلے گئے. اسٹیج بیلا ہو گیا. بہار اسی ویکھیے تے اجاڑ بھی تے اسی ویکھ دے پے ہاں. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. میتیں جی جانتی ہے نا. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. سنیو آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا. دعا کرے اگر اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ. تے چونکہ میں آیا شعب رہے ہاں تے میرا دل کرتا ہے میں بابا جی شیخ القرآن صاحب دا بھی تھوڑا کو تذکرہ کر جائیے. میں اللہ دے فضل کچھ دن مہینے بابا جی دے نال رہا الحمدللہ. میرے نال ابھی برمان قصوری ایک پھوٹا پڑھدا سی. اللہ پاک انہوں صحت والی زندگی دے او کاڑے قصور ضلع دے وچ ٹولن پنڈے اوتھے انہاں تقریر رکھی تے جامعہ دارالمحمدیہ میں بھی اوتھے بخاری چ پڑھدا سا. او بھی پڑھدے سن تے او مینوں بھی نال لے گئے تے بابا جی دے بیٹھے آ میں بابا جی دے نا انداز وچ ایک دو آیتاں پڑھیاں تے بزرگاں نے 500 دا بڑا نوٹ دیتا جڑا بند ہو گیا ہلے میرے کول پیا تے اے میرا دل کردا تانوں ویکھو نا منڈیو خدا دا واسطہ جو طالب علم بھی آئے ہو اور رب دا واسطہ جی اپنے علماء دیاں طرزاں لایا کرو. ہم مشرکاں دیاں طرزاں لا کے تانوں کیڑا ثواب ہوندا ہے. بیڑا ہی گرک ہوندا پیا ہے. نکے نکے اٹھ کے جناب جنہاں نوں نہ قرآن دیاں آیتاں ہوندیاں نے تے انہاں نے سٹیج دا ماحول ہی خراب کر دتا ہے. دعا کرو اللہ پاک اپنے علماء دا انداز اپنان دی توفیق عطا فرمائے. انداز ماڑا ہے یا ایھا الناس اونچی گو سبحان اللہ. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. لو جی ماڑا انداز ہے. کیوں جی ماڑا ہے؟ دعا کرو اللہ پاک انہاں دی قبر منور فرمائے. تے کی کہنا ان نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل مناریاں نے. او میرے ویر مسافر سوچ ذرا ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا کے سفر لمبیڑا ہے. کہندے نے انج میں کھڑا ہواں حوض کوثر تے نبی پاک بھی ہون گے کہ انہاں تخیل پیش کیتا نال پیار دے کول بٹھان مینوں نال پیار دے کول بٹھان مینوں تے کہن حسین پیتے میں پلان والا. او تے بجھ گئی تے ٹھنڈ پئی
وچ سینے تے مل پیائی قرآن سنان والا تے تقدیر میری چمک اٹھی کتھے میں او کتھے او شان والا او گجراں والے دے ساتھیو کتھے میں تقدیر میری چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا سبحان اللہ اللہ تعالیٰ میرے محترم شیخ ابرار ظہیر صاحب نو صحت والی زندگی عطا فرمائے اللہ ایمان والی عطا فرمائے تے پھر کی کہنا ہور نو ہور دی چاہو سی او سبحان اللہ کہو میں جھڑن لگا جان توڑی کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ ہور نو ہور دی چاہو سی سانو چاہ اس بدر منیر دیئے او جدی انگلی یارو چان نو چیر دیئے میں اپنے یزدانی صاحب نو اللہ پاک انہاں دی قبر جنت باغاں چو باغ بنائے میرے بزرگاں نے 5000 دا نوٹ دیتا ہے ماشاءاللہ اللہ پاک انہاں نو صحت و ایمان والی زندگی عطا فرمائے اور میرے بھائی جان اور جے بہار اسی ویکھی او یار یقین جانو اج سانو رونا ہوندا وے جدوں ساڈے طالب علم کسے ہور پاسے جاندے نے یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو حبیب خدا تو میں خدائی وار دیواں اوے او دی میں پاگوار دیواں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین